ہو، لیکن ولا حول ولا قوت الا بالله العلی العظیم. اللهم صل علی محمد و آل محمد و اجل فرج آل محمد. التماس دعا بسم اللہ الرحمن الرحیم. یا اللہ یا اللہ یا رب یا رب یا حیو یا قیوم یا رحمان یا رحیم یا کریم یا رحیم یا غفار یا ستار یا مغلب القلوب الابصار یا مدبر الليل والنهار یا محول الحال والاحوال حب الحال نوع الی احسن الحال بار الہ واسطے اپنی ذات جلال دا پاک رسول دی سالت دے واسطے پاک علی السلام دی امامت دے واسطے سرکار حضرت امام السلام دی پاک شہادت دے واسطے جملہ تمام شہداء کربلا دی شہادت دے واسطے تمام انبیاء دی نبوت رسالت دے واسطے مالک تمام تر اس ذکر پاک دے ثواب رب کنا تمام لنگ نظر نیا دے ثواب تمام تر ثوابات فعل محمد و آل محمد میرے استاد محترم مرحوم مغفور قاضی صفدر حسین دے نامہ اعمال درج فرما اور مرحوم مغفور بابا سید صابر حسین شاہ صاحب اور قاضی فیصل ذاکر محمد و آل محمد دے نانا جان میرے مالک تمام تر ثواب انہاں مرحومین دے نامہ اعمال درج فرما اور میرے استاد محترم دے مرحومین والدین جتنے بھی چرکن میرے مالک تمام دے نام معذرت فرما بالخصوص انہوں نے میرے مالک ہمیشہ واسطے جنت الفوس اعلیٰ مقام عطا فرما رب کنا سکا علیہم دا میرے استاد محترم دے جتنے بھی اولاد بیٹے بیٹیاں دی زندگی دراز فرما میرے مالک انہوں نے رزق دن دگری رات چوگنی ترقی عطا فرما انہوں دے گھروں تے اپنی خصوصی رحمت نازل فرما انہوں نے شر شیطان تو محفوظ فرما نظر بد تو محفوظ فرما دشمن دوار خطا فرما مالک سکا علیہم جتنے مومنین تشریف گھن کے آئے بیٹھے میرے مالک یا آ رہے ہیں تمام دی حاضری نو مندوب تے مقبول فرما جو بیمار ہیں مالک صدقہ آل محمد صدقہ بیمار کربلا دا تمام نو صحت کاملا عطا فرما میرے مالک صدقہ آل محمد بے اولاد نو صحت اولاد فرما جو پریشان ہیں مالک تمام دیاں پریشانیاں دور فرما رب کنا صدقہ آل محمد صدقہ ذکر پاک دا شریف مومن نو شریف رشتے مہیا فرما تمام مومنین بچیاں دے نیک نصیب بنا رب کنا صدقہ آل محمد تمام ذاکر کریم اوزام ازادار ماتمی جتنے بھی ہیں میرے مالک تمام دی حافظت فرما دہشت گردوں نیست و نابود فرما دشمنان اہل بیت نیست و نابود فرما رب کرا جو بھی نیک دعائیں وہ منی نے اپنے دل چ لے کے اے بیٹھن تے دس نہیں سکتے میرے مالک تیری ذات بہتر جانی تمام نو اپنے نیک حاجات کامیابی عطا فرما.